بسم اللہ الرحمن الرحیم. دروشی پڑھیے گا. الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا خاتم النبیین و خاتم المعصومین. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی محمد الذی کان صدیقا فی تصدیقاتی عادلا فی احکامی غنیا فی اموالی علیا فی درجاتی فاطما فی تطہیراتی حسنا فی صفاتی شہیدا فی تجلیاتی وعلی آلہ وصحبہ واہل بیتہ وأولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید. اذ قال الحواریون یا عیسی ابن مریم هل يستطيع ربك أن ينزل علينا مائدة من السماء قال اتقوا الله إن كنتم مؤمنين قالوا نريد أن نأكل منها وتطمئن قلوبنا ونعلم أن قد صدقتنا ونكون عليها من الشاهدين. قال عيسى ابن مريم اللهم ربنا انزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. قال النبي صلى الله تعالى عليه وسلم الدعاء محجوب عن الله تعالى حتى يصلى على محمد وأهل بيته أو كما قال النبي صلى الله تعالى عليه وسلم صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. يا رسول الله انظر حالنا یا حبیب اللہ اسما کا لنا اننی فی بحر غم مغرق خذ یدی سہل لنا اشکا لنا لخمسۃ اطفی بها حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضی وابناہما والفاطمہ. خدایا بحق بنی فاطمہ کہ بر کولے ایما کنی خاتمہ اگر دعوتم رد کنی ور قبول تمنو دستو دامانے آل رسول. لکھتا ہوں خون دل سے یہ الفاظ احمری لکھتا ہوں خون دل سے یہ الفاظ احمری کہ بعد از رسول ہاشمی کوئی نبی نہیں کوئی نبی نہیں کوئی نبی نہیں. چہرہ کائنات پہ جبریل نے یہ جملہ لکھا. چہرہ کائنات پہ جبریل نے یہ جملہ لکھا کہ بعد از رسول ہاشمی کوئی نبی نہیں کوئی نبی نہیں کوئی نبی نہیں. اور الحمدللہ اپنا تو یہ عقیدہ ہے بصدق و یقین، یعنی ہم زبان سے بھی اقرار کرتے ہیں اور دل سے بھی تصدیق کرتے ہیں. اپنا تو یہ عقیدہ ہے بصدق و یقین کے بعد از رسول ہاشمی کوئی نبی نہیں کوئی نبی نہیں کوئی نبی نہیں. گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکساں را پیر کامل کاملہ را رہنما. امداد کن از بحر و غم آزاد کن
در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ لو جی درود شریف پڑھنے تو پہلے ایک حدیث مبارکہ سماعت فرماؤ۔ آقا نعمت نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا الدعاء محجوب عن اللہ تعالی حتی یصلی علی محمد و اہل بیتہ۔ تو آڈے تے میرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رب اس دعا نو قبول نہیں جے کردا جس دعا دے اندر محمد دی اہل بیت درود نہ پڑھیا جاوے۔ تو اس وجہ تو درود شریف اداواں نال نہیں انہوں وفاواں نال پڑھو، عادت سمجھ کے نہیں عبادت سمجھ کے پڑھو۔ انج پڑھو کہ ساڑے ساریاں دا جسم ایتھے ہوئے لیکن دل زہرا دے بابا دے قدماں دے تھلے چلا جائے۔ مل کے پڑھو الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ۔ تھوڑی ہو جائے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا جد الحسن والحسین والا آلکہ و صحابکہ یا سیدی یا خاتم النبیین و خاتم المعصومین۔ اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی بابرکت مقدس معطر بارگاہ علیہ دے اندر ہدیتاً توفتاً نذرانتاً عقیدتاً درود و سلام پیش کرنے تو بعد نہایتی واجب الاحترام عزیز بزرگوں دوستوں ساتھیوں بالخصوص بانیان محفل عزیز طلباء کرام جملہ علماء اہل سنت نقیب محفل ثناخان مصطفیٰ رانا سونڈ والے بھائی اور جنہیں بھی دور و نزدیک تو مہمانان گرامی تشریف لے کے آئے ہو سب نو میری طرفو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ رب لم یزل اعظم شانہ و اتم برہانہ دی لا ریب کتاب مبین دے وچوں 3 آیات پڑھنے دا میں شرف حاصل کیتا۔ دعا ہے کہ خلاق عالم اپنے پیارے حبیب لبیب سرور کائنات احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم وعلیہ تحیت و ثناء آپ دی وسیلہ جلیلہ نل منو حق اور سچ بیان کرنی دی توفیق نصیب فرمائے، منو بھی اور آپ سب احباب نو اس دے عمل دی توفیق عطا فرمائے۔ دعا ہے اللہ پاک جس طرح بانیان نے جس جذبے اور شوق دے نال میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی یاد اندر محفل پاک دا انعقاد کیتا، اللہ کریم بالخصوص جس مقصد واسطے انہاں نے پروگرام سجایا اس مقصد نو پورا فرمائے، اور اہل خانہ انہاں دے مرحومین جنہاں دی سال ثواب واسطے میلاد النبی دا انتظام کیتا گیا، اللہ کریم انہاں دی قبر نو اپنے نور دے نال منور فرمائے۔ اج دی عظیم و شان محفل پاک دی مسند صدارت جگر گوشہ بطول آل نبی اولاد علی شہزادہ حضور غوث الورا عزیزم قمر السادات فخر السادات میرے بڑے پیارے بھائی جان جناب صاحبزادہ پیر سید روح الحسنین شاہ صاحب گیلانی حافظ اللہ تعالی علیہ وزید شرفہ، آپ نے منو حکم ارشاد فرمایا بندہ نچیز نے آنے دا وعدہ کیتا اس مالکو ارض و سمادہ بے پایا احسان و انعام، اللہ کریم نے آج جو وعدہ وفا کرنی دی توفیق نصیب فرمائی۔ منو قبلہ نے فون تی رابطہ ہویا، آپ نے حکم ارشاد فرمایا کہ بھائی جان تو ساں لازمی تشریف لے کے آنا ہے۔ یہ آپ دے الفاظ سن جڑے میں پہ بول دا کہ تو ساں لازمی محفل پاک چی جڑا ہے شریک ہونا ہے۔ تو میں وعدہ کیتا، میں اپنی مجبوری بھی سنائی، لیکن انہوں نے فرمایا تو ساں ضرور آنا ہے۔
تو بس حکم دی تمیل کردے ہویا بندہ نچیز تواڈے سامنے حاضر ہے. دعا ہے اللہ پاک دی بارگاہ چ میری تواڈی حاضری قبول فرما کے ذریعہ نجات بنائے. آمین ثم آمین. میرے سامنے جی قرآن مجید فرقان حمید بھی پڑھے ہے اور ایک میرے کو اپنی ڈائری ہے اس دے اندر بلکہ مکمل لکھی پئی ہے احادیث دے نال. تو میں انشاءاللہ قرآن پاک تواڈیاں سماعتاں دے حوالے کراں گا اور حدیث مصطفیٰ دی تلاوت کراں گا جتھے ذوق ہویا پھر انشاءاللہ. کیونکہ پھر تانوں پتہ ہے اسی حافظ آبادی خطیب اپنی تقریر نو ویسی نہ مکمل سمجھنے ہاں جے شعر نہ پڑھیا جائے تے جے اگر ذوق ہوئے تے شعر پڑھنے ہاں تے جے بے ذوقی ہوئے تے پھر شعر نہیں پڑھ دے. تے اگر تسی انشاءاللہ میرا ساتھ دو گے سب تو پہلے اللہ پاک دے قرآن تو آغاز پھر نبی رحمت دا فرمان پڑھاں گے اس تو بعد انشاءاللہ شعر بھی تے جویں جویں اگوں پھر ذوق بندہ گیا اس دی حساب نہ گل کریں گے. میں اگے گڈی چ گل پیا کردا ساں سفر اللہ دے ولیاں دا مہینہ ہے جڑا پیچھے گزر گیا ہے اے تے ربیع الاول شریف دا ہے. 4 جمعے آئے واللہ میں اللہ دے ولیاں دی شان بیان کیتی لیکن کرامتاں میں کو نہیں بیان کیتیاں. 4 جمعے میں اولیاء اللہ دے لائے نے لیکن انہاں دی تعلیمات انہاں دی سیرت انہاں دا کردار جڑا میں بیان کیتا اس وجہ تو کہ یکدم کرامت بیان کرنے دا مقصد کی ہے. ٹھیک ہے اسی اللہ دے ولیاں دے منن والے ہاں کرامتاں بیان ہونیاں چاہیدیاں نے لیکن ہر بندے نو کم از کم یہ پتہ ہوئے یار جن دی کرامت بیان کر رہے ہیں اس نو یہ مقام کتھوں لبا انو اے درجہ انو اے رتبہ اے مقام اے شان کیویں لبی تاکہ وہ ساڈے سامنے پورا وہ جناب علی لکھیا ہوئے یا سانو انہاں دی سیرت دا پتہ ہوئے اسی اس طریقے عمل کریے تو پھر اللہ انہاں دے تو فعل سانو ہی رتبہ عطا فرماوے گا. تو تقریر کو شعر و شاعری دا نام نہیں تقریر اللہ دے قرآن دا نام ہے یا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میٹھے میٹھے فرمان دا نام ہے. حدیث مصطفیٰ ہے اس تو میں آغاز کرنا توجہ فرمائیے گا. اے قرآن پاک کی تقریر میری اتھو ہی شروع ہونی ہے لیکن میں پہلا قرآن دی فضیلت توڑیاں سماعتاں دے حوالے کرداں جڑی قرآن دی تلاوت کرنی ہے. میں اللہ نے زمین و آسمان تو پہلے میرے نبی نے فرمایا سورت یاسین تے سورت طٰہٰ دی تلاوت فرمائی. بھی تقریر شروع ہوگی توجہ فرمائیے گا. ہلے زمین نہیں بنی آسمان تخلیق نہیں کیتا نہ زمین نے نہ آسمان نے ہلے استعا نام و نشان بھی نہیں ہے. اللہ نے خود سورت طٰہٰ تے سورت یاسین دی تلاوت فرمائی تے جس وقت فرشتیاں نے اللہ دی زبان دے وچوں اس رب نے اپنی شان شیان کیونکہ وہ تے زبان تو پا کے جس طرح اسے چاہیا اپنے چاند دے مطابق سورت یاسین دی تلاوت فرمائی سورت طٰہٰ دی تلاوت فرمائی. ہلے زمین بھی نہیں ہے قبلہ رضوی صاحب ہلے آسمان بھی نہیں ہے تے فرشتیاں نے جدو سورت یاسین دی تلاوت سنی سورت طٰہٰ دی تلاوت سنی تے فرشتیاں کیا یا اللہ کدھا سونا کلام ہے اے اونا لوکاں نو مبارک ہوئے اس امت نو مبارک ہوئے خوش خبری ہوئے جس امت دے اے قرآن نازل ہوئے گا. اس امت نو مبارک ہوئے خوش خبری ہوئے جس امت تے اے قرآن دا نزول ہوئے گا. یا اللہ اس دلان نو مبارک ہوئے فرشتے آندے پہنے اے میرے نبی دا فرمانی فرشتیاں نے بارگاہ ربوبیت چرز کی تھی یا اللہ یا رب العالمین انہاں دلان نو مبارک ہوئے جنہاں دلان دے وچ اے قرآن محفوظ ہو جاوے گا. تواڈے سامنے طلباء کرام بیٹھے حفاظ بیٹھے نے اللہ پاک انہاں نو سلامت رکھے اے ساڈے ساریاں تے نالوں زیادہ فضیلت والے نے کیونکہ فرشتیاں نے آکھیا یا اللہ انہاں دلاں نو مبارک ہوئے جنہاں دلاں دے وچ ایک قرآن محفوظ ہو جائے گا. اگے میرے نبی نے فرمایا فرشتیاں کہا یا اللہ او زباناں نو بھی مبارک ہوئے جڑے قرآن دی تلاوت کر دے ہون گے. او زباناں نو بھی مبارک ہوئے. میں اپنی کوئی تعریف نہیں بیان پیا کردا قبلہ شاہ صاحب اسی دوویں گیلانی سید ہاں غوث پاک دی نسل چوں ہاں امام حسن پاک دے شہزادے ہاں لیکن اسی اپنی آل رسول دیاں فضیلت نہیں ہے تے صرف قرآن دی فضیلت ہے قبلہ تے جے ایتھے سن کے بھی ساڈے دلاں نو ٹھنڈ نہیں پینی تے کدوں ٹھنڈ پینی بھی گل کو ماڑی تے نہیں کیتی میں
یہ تساں بولنا ہے کیونکہ چنگی گل دا ہوکا پرنا چاہیے. میں اگے گل کیتی تواڈے ذوق دے مطابق گلاں ہونگیاں جویں دا ذوق اوویں دی تقریر. شاہ صاحب بیٹھے نے, میرا دل ہے کہ میں قرآن پاک دی تفسیر بیان کراں, حدیث مصطفیٰ دی شرح بیان کراں, تے اے جے تواڈا ذوق ہوے گا کیونکہ اسی جے سنیے نا تے میرے خیال نال شاہ صاحب دی پہلی گل ٹھیک ہے, گھنٹہ بیان کرو 1.5 گھنٹہ بیان کرو تے فائدہ کو نہیں ہے جے ساڈی توجہ ہی نہ ہوئے, عمل ہی نہ ہوئے تے پھر بالکل مختصر جے ٹائم دے اندر کوئی چند گلاں کیتیاں جان کہ جڑیاں کھانے چ بہ جان. تو میں انشاءاللہ بہرحال کوشش کراں گا جنی کو بھی گل کراں کوئی نہ کوئی تے ساڈے پلے گل پوے نا. تو بہرحال اے حدیث مصطفیٰ میرے خیال نال کسی نوں بھلے گی نہیں ہے. کتنی سونی گل ہے, نبی فرماندے پہنے, حضور نے فرمایا, زہرا دے بابا آقا نعمت نبی رحمت نے ارشاد فرمایا قیامت دا دن ہوئے گا, اللہ مومنینہ نو فرمائے گا خاص طور تے جنہ قرآن نو حفظ کیتا ہوئے گا تے قرآن دی تلاوت کر دی ہونگے, رب فرماوے گا قرآن پڑھ دا جا تے بلندی دی طرف چڑھ دا جا. قرآن پڑھ دا جا تے بلندی دی طرف چڑھ دا جا. حضور نے بالخصوص اگے حدیث دے لفظ نے, میرے نبی رحمت آقا نعمت حضرت عبداللہ ابن عمر حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے, انہاں کہا نبی پاک نے فرمایا, اللہ فرمائے گا بندیا انج قرآن دی ہون تلاوت کریں, انج آستہ آستہ پڑھیں, ترتیل اندر پڑھیں جی میں دنیا میں ترتیل دے نال قرآن پڑھ دا سا, جی میں دنیا میں قرآن سر لا کے خوبصورت آواز نال, خوبصورت لہجے دے نال, خوبصورت انداز دے نال, ٹھہر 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 کے تسلی نال احسن انداز نال پڑھدا سے, اج احسن انداز نال پڑھ تے ٹھہر ٹھہر کے پڑھ تے نالے چڑھدا جا چڑھدا جا چڑھدا جا, جتھے تیرے قرآن پاک دی یعنی تو بس کر دیں گا اوتھے تیرے منزل دا اختتام ہوئے گا. تے یہ ساریاں منزلاں انہوں لبدیاں پیاں نے جڑا قرآن پڑھدا ہوئے گا. میرے نبی پاک نے ارشاد فرمایا قال النبی صلی اللہ علیہ وسلم خمس من العبادت قلت الطعام والقعود فی المساجد والنظر الى الكعبہ والنظر الى مصحف والنظر الى وجه العالم او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. نبی رحمت آقا نعمت نے 5 گلاں دسیاں جڑیاں عبادت اندر شامل نے. میں موقع دی مناسبت اکو گل سنانا چاہنا. میرے نبی نے فرمایا جڑا قرآن نہیں نہ پڑھ سکدا, فرمایا تے قرآن پڑھنا تے بڑی اچھی گل ہے کہ ایک حرف دے بدلے اللہ 10 نیکیاں عطا کرے گا. فرمایا لیکن جڑا قرآن نہیں پڑھ سکدا او ویکھ وی لے, والنظر الی مصحفی, قرآن نو ویکھنا بھی عبادت ہے, قرآن نو ویکھنا بھی عبادت ہے. پھر لا ریب فی, یہ دے وچ شک نہیں ہے, والذی جاء بالصدق, بالکل سچ ہے. اللہ فرماندا لا رتب ولا یابسین الا فی کتاب مبین. فرما کوئی خشک و تر ایسی شے نہیں جندا میں قرآن چ ذکر نہ کیتا ہو. میں قرآن دی آیتاں پڑھ رہا جی, اللہ خود فرما رہا ہے قرآن دا یہ فیصلہ ہے. اللہ دا فرمان ہے لا رتب ولا یابسین الا فی کتاب مبین. اللہ ارشاد فرماندا ہے کوئی خشک و تر ایسی شے نہیں جندا میں قرآن چ ذکر نہ کیتا ہوئے. شاہ صاحب فرماندے نے میری ایک گل یاد رکھنی, وہ نہ سبق دیتا ہے تے اج میری بے شک پوری تقریر نہ یاد رکھیا جے, میری بھی ایک گل یاد رکھیا جے, میلاد مناؤ تے سیرت اپناؤ. کی آکھیا میں قبلہ, میں رپیٹ کر دینا, میرے بزرگ بیٹھے ہو, بچے بیٹھے ہو, میرے نوجوان ساتھی, میرے دوست احباب بیٹھے اور بڑی محبت کر دیو. اللہ پاک تم سلامت رکھے, خوش رہو. اور ایک جملیاں دی خوبصورتی نہیں ہے, اے میرے بھائی نے اور میرے برادری والے نے, میرے رشتہ دار نے, تے میں تہاڈی گل پیا کرنا انہاں دی موجودگی وچ بیٹھ کے. تسی میرے بڑے, میں اچھی نظر نال اور اچھی نگاہ نال تانوں ویکھنا, کیونکہ تسی مسلمان ہو, میرے نبی دے امتی ہو, میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی کلمہ گو, تو تسی میرے جگر دے ٹکڑے ہو, اور پھر مسلک حق اہل سنت و جماعت دے فرد ہو, میری اکھاں دے تارے ہو. تو یاد رکھنا قرآن آندا ہے کہ اے دے اندر کوئی خشک تر ایسی شے نہیں جندا ذکر نہ ہوئے. تے میں گل جڑی تانوں دسی ہے او کی ہے, میلاد النبی مناؤ تے سیرت النبی اپناؤ. سیرت النبی ایک دفعہ نعرہ لاؤ تے میں اگو قرآن دی آیت پڑھا, میلاد مناؤ تے سیرت, میلاد میں آخنا میلاد تے تسی آنا مناؤ, میں آخنا سیرت تے تسی آنا اپناؤ. میلاد
بھی بازو کھڑا کر کے آنکھوں باہر آ لیا تسی بھی میلاد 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 تے سیرت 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 اپناؤ۔ اے میرا آج دا سبق ہے، لیکن میں تقریر ہون شروع کرنا، توجہ فرمائیے گا۔ بندے ساڑھے تے فتوہ لاندے نے جدو ماہ ربیع نور شریف آندا ہے تے ساڑھے سادہ لو مسلمان پائیاں نو کٹھیاں کر کے لوکی تے داڑھی بھی رکھی لبادہ مسلمانہ والا ہے، مومنینہ والا ہے، نماز بھی پڑھ دیں تے آکھن گے آ جڑے مسل کے اہل سنت و جماعت چالے نے اپنے آپ نو سنی کہلوان دے نے، انہاں دی سمجھ نہیں آندی جدو دین اسلام نے دو عیداں دیتیاں نے تے انہاں میلاد النبی نے تیجی عید کیوں قرار دے دیتا ہے؟ بھی میں قرآن چو کٹ کے دینا نا، میں پہلا قرآن دی فضیلت بیان کی تھی، حفاظ دی فضیلت بیان کی تھی، ہن میں قرآن دے وچوں اپنا عقیدہ بیان کرانگا، اس تو بعد میں سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد بیان کرانگا۔ بھئی اعتراض کیتا جاندہ ہے، بھئی آکھیا جاندہ ہے ساڑھے سادہ لو مسلمان پائیاں نو، بھئی دیکھو دین اسلام نے دو عیداں دیتیاں، اجلے سنی لوگ نے اہل سنت و جماعت نے انہاں تیجی عید کتھوں بنا لی؟ میرے سامنے بیٹھے سن، منڈی دی گالے سبز منڈی حافظ آباد میں گیا، اے پائی اوتھے ہوندے نے، اج انہاں دا بڑا چاہ سی قبلہ پائی جان علی شاہ صاحب دے مزار تے نانا سی، تو انہوں نے پتہ چلیا میں جا رہے ہیں پنڈی تے مینوں آندے نے شاہ جی پنڈی بٹھیاں میں بھی جانا ہے، میں نال لین دا بڑے پیارا لینے، میرے کول ایک بندہ میں نام بھی لے لینا پکا کٹر تے ذاکر ہے بندہ این جی قبلہ تے عالم دین ہی ہوں تو اس مسلک دا، اس بیٹھے ہوندے میرے کول کافی سوال کیتے جناب، میں ایک ایک سوال دا جواب دیتا، میں اٹھ کے آگیا بڑی تسلی نہ بات چوندے لفظ دان میں نو ہون گڈی چوں نہ دسیا، اس آکھیا خدا دی قسم ہے اے سید دی زبان دستی پی سی، یہ پکا تے سچا سید ہے، ایک ایک حرف میرے سینے تے بیٹھا ہے۔ اس بندے نے اے سوال بھی میرے کول کیتا سی جڑے سوال دا جواب بھی تانوں دین لگا، اس نے آگے شاہ جی ہے جڑی تیجی عید ہے یہ ساڈے تے بھی اعتراض ہوندا سی تے منن والے ہاں، ساڈے نالج وچ اضافہ ہو جے، سید بادشاہ مہربانی فرماؤ تے دسو۔ میں قرآن پاک دی ایت کریمہ پڑھی سی جڑی میں اونوں جواب دیتا، کہندا جی شاہ جی ساڈے سادہ لوگ مسلمانوں پائیاں نو ایک گل کردے نے، آندے نے عیداں دو نے، ایک عید الفطر ہے تے دوجی عید الاضحیٰ ہے، ہو سکدا اس پنڈ چ ہون، ٹالی اڈے تے ہون، پنڈی پٹھیاں انج دے بندے ہون، سٹی حافظ آباد ہون تواڈے ضلع چ، ہو سکدا ہے ملک پاکستان چ بتھیرے بندے نے، دو عیداں نے جی، ایک عید الفطر ہے دوجی عید الاضحیٰ ہے، انہاں نوں اٹھاؤ جی کی بندے نے، انہاں نوں آکھو جی تیسری عید جیڑی ہے تیسری، بیٹا جاؤ گڈی چ جا کے سو جاؤ، اتھوں اٹھو جو گڈی جا کے سو جاؤ، ایک بھی گئے سی حویلی لکھا تو نیند نہیں میرے خیال میں بچے دی پوری ہوئی تو تا سو رہا ہے، جا میرا پتر جا کے سو جا، ناصر ایتھی بیٹھا ہے، کامران بھی بیٹھا ہے، تو ہویا کی کہ اس بندے آکھیا سادہ لو مسلمان پائیاں نو گمراہ کر دینے آنے تیجی عید، تے شاہ جی مہربانی ہے سانو وضاحت کر دو، میں جناب علی دسیا، اور ساڈی یہ گل کیتی جاندی ہے کہ سنی تیسری عید نہ کتھوں بنا لی، میں انہاں لوکاں نوں آنا جڑے ساڈے اے دوجے بھی مصطفیٰ دی امتی تے ہے نا، کلمہ تے پڑھیا ہے نا بھی، لیکن کلمہ پڑھ کے نقائص ہی تلاش کردے رہندے نے، میں نہ مولانا صاحب حضرت صاحب تانوں ہویا بھلیکھا، اسی سنی صرف 3 عیداں ہی نہیں آندے آئے، نہ ہی سانو اللہ صرف 3 عیداں دتیاں نے، تانوں بھلیکھا لگا سانو اللہ 3 نال وی چوکھیاں عیداں عطا کیتیاں نے۔ شاہ جی تانوں اساں تے 2 گلاں پہ کردے ہاں، تساں تیسری بنائی، تیسری تے اعتراض، اگو چوتھی پنجویں چھویں کنیاں کو عیداں بنانیاں جے، میں کہ جدو اللہ دتیاں نے اسی خوشی نہ منائیے۔ ہن میں قرآن پاک پڑھنا توجہ فرمائیے گا، میں عید میلاد النبی قرآن تو ثابت کرنی ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام آپ دے جڑے نے امتی حواری پیغمبر دی بارگاہ چ آ گئے، انہاں نے آ کے آکھیا اذ قال الحواریون یا عیسی ابن مریم، پارہ نمبر 7 سورت دا نمبر 5، یہ میں تانوں اس وجہ تو دستا آیت تلاش کرنے واسطے آسانی ہو جائے، پارہ نمبر 7 سورت نمبر 5 اور سورت المائدہ آیت نمبر 113، اللہ کی ارشاد فرما رہے ہیں اذ قال الحواریون یا عیسی ابن مریم، بھئی عیسیٰ علیہ السلام دے جڑے حواری سن نا کلمہ پڑھن والے، عیسیٰ ابن مریم دی بارگاہ چ حاضر ہوئے، انہوں نے آکھیا ہے عیسیٰ ابن مریم حل یستطیع ربک ان ینزل علینا مائدۃ من السماء، اللہ دی بارگاہ چ دعا کرو رب تہاڈی دعا قبول نہیں کرے گا، کیا ساڈے واسطے اللہ آسمان تو نعمتاں دے نال بھریا ہویا دسترخوان نہیں اتارے گا؟
عیسیٰ ابن مریم نے جدو اپنے امتیاں دی گل سنی نا، کلمہ پڑھن والے حواریاں دی گل سنی جڑے نال نہ رہندے سن انہاں دے صحابی، تے عیسیٰ ابن مریم نے پتہ کی فرمایا؟ پیغمبر نے فرمایا قال اتقوا اللہ ان کنتم مؤمنین، انہوں نے آکھیا اگر تسی ایمان والے ہو تے اللہ دی ذات تو ڈرو۔ انہوں نے آکھیا اگوں ہن اگلی آیت اندر پھر ذکر ہے اگلے واقعہ دا، انہوں نے آکھیا قالوا نريد ان ناکل منہا، اے اللہ دے پیارے نبی اسی تے صرف اور صرف اس وجہ تو گل کیتی جے جیڑیاں نعمتاں دے نال بھریا ہویا دسترخوان تھلے آئے گا اسی انہاں دے وچوں نعمتاں کھاواں گے، او چاہے مشروبات ہون چاہے طعام والیاں چیزاں ہون کھان والیاں یا پین والیاں، تے جدو اسی کھا پی لواں گے انہاں نے آکھیا وَتَطْمَئِنَّ قُلُوبُنَا، اس وجہ تو گل پہ کر دیاں جدو اسی اپنی اکھاں نال ویکھ لیں گے ساڈے دل مطمئن ہو جان گے، کیونکہ ساڈا درجہ ہے علم الیقین والا، تے جدو اسی وہ سب کچھ اپنی اکھاں نال ویکھاں گے تے پھر درجہ ہو جائے گا عین الیقین، وڈے درجے تے پڑھ جاں گے۔ تے اسی رب نو مننے ہیں تاں ہی تہاڈا کلمہ پڑھیا تے مہربانی دعا کرو۔ اگے انہوں نے آکھیا آندے کی پہنے، انہوں نے آکھیا وَنَعْلَمَ أَنْ قَدْ صَدَقْتَنَا، انہاں کیا ضرور تھا کہ اسی اپنی اکھاں نال ویکھ لئیے سانو بھی پتہ چل جے تساں سانو سچ فرمایا ہے، وَنَكُونَ عَلَيْهَا مِنَ الشَّاهِدِينَ، اسی اس چیز تے گواہ ہو جاؤں گے۔ اگو پھر تیسری آیت وچ عیسیٰ ابن مریم نے انہاں نو جواب دیتا، اللہ تے پیغمبر نے فرمایا پھر اس طرح کرو کہ جے تسی آندے ہو کہ سانو نعمتاں دے نال بھریا ہویا ساڈے لئی دسترخوان آوے آسمان تو ایڈی وڈی جناب علی تہاڈی مراد پوری ہو جے تے 3 روزے رکھو، جدو 3 روزے رکھ لو گے تے میری بارگاہ چ آیا جے، پھر میں اللہ دی بارگاہ چ دعا کراں گا تے دسترخوان نازل ہو جائے گا۔ امت نے 3 روزے رکھے، عیسیٰ ابن مریم کو لائے، آپ نے دعا منگی، جدو پیغمبر خدا نے دعا منگی نا او دا اللہ نے قرآن چے تیسری آیت سے ذکر کیتا ہے، کی فرمایا کہ قال عیسیٰ ابن مریم، کہ عیسیٰ ابن مریم علی نبینا علیہ السلام نے آکھیا اے پارا نمبر جناب علی 7 تے پارے دا جناب علی 7 اور سورۃ المائدہ اور سورت نمبر 5 آیت نمبر 113 14 تے 15 عیسیٰ ابن مریم نے دعا کی تھی، یا رب العالمین اللہم ربنا انزل علینا مائدۃ من السماء تکون لنا عیدا لاولنا وآخرنا۔ عیسیٰ ابن مریم علیہ السلام نے آکھیا او ٹالی دے مسلمانوں، او ٹالی دے وچ بیٹھ کے میرے نبی دا ذکر کرنے تے کرامن والے ہو، میرے نبی دا ذکر سنن تے سنامن والے ہو، اے جڑا تواڈے اوتے اعتراض ہوندا ہے، اعتراض دا اج سید قرآن وچ جواب پیا دیندا ہے۔ عیسیٰ ابن مریم نے دعا منگی، یا اللہ تیری مہربانی ہے اپنی رحمت دے نال میری اس امت دی اتے آسمان دے اتو نعمتاں دے نال بھریا ہویا دسترخوان نازل فرما، تاکہ میری امت میرے حواری میرے کلمہ پڑھن والے اس دسترخوان دے وچوں کھان تے پیمن وی ہوے گا کی تکونو عیدا، جدو دسترخوان نازل ہو جائے گا وہ نعمتاں تھلے آمن گیاں تے ساڈے لئی عید دا دن بن جائے گا، خوشی دا دن بن جائے گا، صرف ساڈے واسطے نہیں عید لاولنا، ساڈے تو پہلے لوکاں لئی بھی عید دا دیہڑا بنے، ساڈے تو بعد آلیاں والے بھی انہاں لئی بھی عید دا دیہڑا بنے۔ میں کہہ جے عیسیٰ ابن مریم مولانا اس قرآن نو سر تے رکھ تے سچ سچ دس، اپنے دل نال ایمانداری نال گل کرنی ہے، کسے مسلک دی گل نہیں کرنی، اللہ دے قرآن دی گل کر۔ جے عیسیٰ ابن مریم دعا کرن تے دسترخوان نعمتاں دے نال بھریا ہویا اے زمین تے آوے تے عیسیٰ ابن مریم دے کلمہ پڑھن والیاں لئی عید دا دیہڑا بن جے، انہاں تو پہلے لوکاں لئی بھی عید دا دیہڑا بن جے تے انہاں تو بعد آلیاں لئی بھی عید دا دیہڑا بن جے۔ اے تے رب دیاں نے چند نعمتاں تے چھوٹیاں چھوٹیاں نعمتاں کھان پیمن والیاں، کتے دسترخوان، کتے میرے آقا و مولا جڑی اللہ دی سب تو وڈی نعمت جندے بارے رب آکھیا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، مومنوں میں آنکھ بھی دتی احسان نہیں جتلایا، میں تانوں ہاتھ دیتے اے بھی میری بڑی وڈی نعمت، احسان نہیں جتلایا، لیکن میں نعمت عظما پہ دیندا جے، میں اپنا نبی تواڈے وچ بھیجدا پیا جے۔ میں کہے جے چھوٹیاں نعمتاں آون تے عیسیٰ ابن مریم انہاں دی امتیاں لئی عید بن سکدی ہے تے جس
دن 12 ربیع الاول نو اللہ دی سب تو وڈی نعمت اوے زہرا دا بابا دنیا تے آوے او میلاد النبی عید نہیں پڑھ سکتی؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سرکار کی آمد، سوہنے کی آمد، مدنی کی آمد، سید کی آمد، تاجدار کی آمد، آمد مصطفیٰ صاحبزادہ سید فاروق حیدر صاحب۔ یہ میری گل دی سمجھ آئی بیلیو؟ کتھے دست اے مولوی صاحب کو پوچھو انہوں نے کوئی ایمانداری نہ دسو تقابل کرو ہے، تقابل کر ہی نہیں سکدا۔ مائی نے ایسا لال جمع ہی نہیں جڑا تقابل کرے، کتھے دسترخوان تے کتھے آقا مولا دی ذات تقابل کاری، اور جدو تو تقابل ہی نہیں کر سکدا۔ اے آکھیاں معاذ اللہ کہ میرے نبی پاک اللہ دی جڑی اے سب تو وڈی نعمت نا، نعمت عظما نے، اے اس دسترخوان ورگیاں جڑیاں نعمتاں انہاں تو معاذ اللہ سی تے لفظ نہیں بول سکدے، کم تارا لا آکھے تے صحیح نہیں کہہ سکدا، انہوں پتہ ہے گستاخی ہو جائے گی۔ چلیا جے کہہ نہیں سکدا تے من جے چاند نعمتاں چھوٹیاں موٹیاں انہاں لیاون تے عید دا دیہاڑا تے جس دن اللہ اپنی سب تو وڈی نعمت پہ چھڈے او عید دا دیہاڑا نہیں بن سکدا۔ بھئی پڑھے لکھے نوجوانوں توجہ ہے، تقریر اللہ دے قرآن دا نام ہے، میری گل سمجھ آ رہی ہے؟ اللہ اکبر کبیرہ۔ دوسری بات سنو جی، اے تے عید میلاد النبی دی گل ہو گئی، ہن میں حدیث شریف پڑھنا، پہلا میں قرآن پاک پڑھے ہے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان امام احمد بن حنبل نے اپنی مسند شریف دے اندر نقل کیتا۔ مسند دے اندر یہ حدیث پاک امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا، اے میرے پیارے غلاموں، جی یا سیدی یا رسول اللہ حکم ہوئے، فرمایا جڑا جمعے دا دن نے، جمعے دا دن اے ٹالی دے وچ بیٹھ کے میرے نبی دا ذکر کرن تے کراون والے ہو، حضور دا ذکر سنن تے سناون والے ہو، جے اگر میرے نبی دا فرمان تسی توجہ نال سنو گے یقیناً کلیجے نو ٹھنڈ پہ جائے گی۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حکم دیندے پے نے فرمایا، اے میرے پیارے ایمان والیو، میرے تے سچے پکے غلاموں، فرمایا اگر جڑا جمعے دا دن آن لے، فرمایا مومنینو اے تواڈے واسطے عید دا دن ہے، اے مازاغ دے قادل والیو، مدینے دی تاجدارا فتوحا دے مکھڑے والیو، واللہ دیاں زلفاں والیو، جمعے دا دن عید دا دن، فرمایا ہاں جمعے دا دن عید دا دیاڑا، جمعے دا دن عید دا دیاڑا ہے۔ اے نصے حدیث دے وچوں ثابت ہے، جڑا بندہ انکار کرے گا حدیث شریف دا انکار ہوے گا۔ میں کہ مولانا تسی تے عید الفطر تے عید الاضحیٰ دی گل کردے ہو، ساڈے لئی تے جمعے دا دن وی عید، ساڈے لئی میلاد النبی دا دن وی عید۔ میرے نبی نے فرمایا او مومنو یاد رکھنا، ترمذی شریف دے اندر ایدی وجہ بھی بیان کر دیتی کہ کیوں جمعے دا دن عید دا دن ہے، اس وجہ تو فرمایا کیونکہ جمعے والے دن اس دنیا دے وچ جڑے سب تو پہلے اللہ دے نبی آئے نے، جناب حضرت سیدنا آدم علیہ نبینا علیہ السلام، انہاں دی ولادت ہوئی جمعے دے دیاڑے۔ فرمایا جمعے دے دن آدم پیدا ہوئے نے، میں آکھیا سچ سچ دس، دل تے ہاتھ رکھ تے سچی گل کر، منو اے دس جس دن آدم پیدا ہوئے او جمعے دا دن تا قیامت لئی انہاں مومنیناں لئی عید دا دیاڑا بن سکدا ہے تے 12 ربیع الاول تے اوے جس دن آدم دا وی نبی، نبیاں دا سردار، اللہ دا پیارا محبوب آیا ہے۔ جے جمعے دا دن عید ہو سکدا ہے تے 12 ربیع الاول بھی عید دا دیاڑا ہو۔ بھئی گل کچی تے نہیں ہلے، بھلے تے میں کسے ولی دا کول بھی نہیں بیان کیتا، کیونکہ ساڈے بابیاں تو بڑے تنگ پے نے، خاص طور تے جیلم دے وچ رہنا، جیلمی انجینئر مرزا وہ بڑا تنگ پیا ہے۔ میں کہہ لیتے اسی بابے کسے دی گل ہی نہیں کیتی، تے جڑیاں بابیاں گلاں کیتیاں نے وہ بھی اللہ دے قرآن چوں یا نبی پاک دے فرمان دے مطابق گلاں کیتیاں۔ انہاں یہی گل کیتی ہے میلاد مناؤ تے سیرت، اچھی بولو میلاد مناؤ تے سیرت، بولو سیرت۔ اے سبق ہے جڑا ساڈے خطباء علماء اے جڑے
اس دین دے عالم دین ہی انہاں تے فرض ہے، انہاں دا حق ہے کہ یہ چیزاں بیان کرنا کہ ساڑی اخلاق دی حفاظت ہوئے، عقائد دی حفاظت ہوئے، جی ساڑی زبان دی حفاظت ہوئے، کہ ساڑی وجہ تو جناب کسی مسلمان و عزیت نہ پہنچے۔ میں کوئی یہ تے جگڑن والی گل، لڑائی والی گل نہیں پیا کردا بھی اللہ دا قرآن پڑھے یا نبی پاک دا میٹھا میٹھا فرمان پڑھے۔ حضور نے فرمایا جمعے دا دیہڑا عید دا دن ہے، بس اتھوں تک گل نہیں ہے۔ امام الانبیاء نے فرمایا لوگو یوم عرفات دا دن بھی تواڈے لئی عید دا دیہڑا، من لیا تیرے لئی دو عیداں، ساڈے لئی تے تو پنجویں عید بھی نکل آئی، ساڈے لئی تے پنجویں عید یوم عرفات دا دیہڑا، ساڈے لئی تے او وی عید نبی دے فرمان دے مطابق۔ میرے نبی نے فرمایا لوگو عید الفطر تے عید الاضحیٰ صرف یہی دو عیداں نہیں، جمعے دا دیہڑا بھی عید، یوم عرفہ بھی عید، ایام تشریق والے دن بھی عید۔ فرمایا یوم النحر بھی تواڈے لئی عید۔ اے احادیث نبوی دے وچ ثابت ہے۔ میں کیا پھر اے تے خوشیاں یوم مناون 12 ربیع الاول نو، جنہ دا نبی دنیا تے آیا، جنہ دا کچھ نہیں لگدا بے شک نہ مناون، اسی تے کیوں نہ خوشیاں منائیے، کیونکہ 12 ربیع الاول والے دیہاڑے تے سب تو وڈا میرے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم آپ دا مقام و مرتبہ ہے۔ میرے نبی اس دنیا تے تشریف لے کے آئے، سب تو وڈی اللہ تعالیٰ دی نعمت، اس وجہ تو اسی دے خوشیاں مناواں گے، عیداں مناواں گے، اسی دیئے یا کہاں گے فلک کے نظاروں زمین کی بہاروں، فلک کے نظاروں زمین کی بہاروں، سبھی عیدیں مناؤ حضور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، ضرور آ گئے ہیں، ضرور آ گئے ہیں، حضور آ گئے ہیں، فلک کے نظاروں رمی کی بہاروں، سبھی عیدیں مناؤ حضور آ۔ کوئی اوکھا شیر نہیں، کوئی اوکھا شیر نہیں، جڑا جڑا میرے نبی دی آمد خوشیاں مناون والا ہے۔ میں آکیا میرے نبی سب تو وڈی نعمت نے، خالق کائنات دی سب تو وڈی نعمت نے، ہر مومن جان لے، وہ چاہے نیکوکار ہوئے چاہے گناہگار ہوئے، وہ جان لاوے یارو 12 ربیع الاول والا دن او دن نے جس دن اللہ نے اپنا محبوب بھیجیا، جس دن اللہ نے اپنا یار بھیجیا، اس یار نے آ کے ساڈے گناہگاراں دی قسمت نو، ساڈے ورگے گناہگاراں دی قسمت نو جناب علی اوجے سریا دے مقام تک پہنچا چھڑے ہے۔ پھر او گناہگار کیوں نہ آگن، ارے اے فلک کے نظاروں زمین کی بہاروں، فلک کے نظاروں زمین کی سبھی عیدیں مناؤ حضور آ۔ مل کے کہہ لو فلک کے نظاروں زمین کی بہاروں، فلک کے نظاروں زمین کی بہاروں، فلک کے نظاروں زمین کی بہاروں، سبھی عیدیں مناؤ حضور آ۔ بھی سون والے پائی تسی بھی ذرا ہاتھ کھڑا کر لو، ایتھے ہی چھڑ دو 2 منٹ، میں اوکھا سوکھا پڑھ لوں گا، تسی بھی مل کے کہہ لو فلک کے نظاروں زمین کی بہاروں۔ شاہ جی ذوق ویکھ لو،
خدا دی قسم ہے میری دل وچوں اے زبان وچوں بھی دعا نکلدی پئی ہے میں دعا منگ دینا وا یا اللہ اس بازو نو کدی بھی کسے دا محتاج نہ بناویں جڑا بازو نو لہرا کے میرے نبی دا نعرہ پیا لا لے حضور دے نغمے گا رہا ہے یا اللہ زبان نو کدی بھی فالج نہ ہووے جڑی زبان میرے نبی دی نعت بھی پڑھ دیئے تے آندی پیئے فلک کے نظاروں زمین کی بہاروں سبھی دے مناؤ حضورا اپنا اپنا قیدہ بیان کر دے جاؤ اے ہوئی ہر مسلمان دا قیدہ اے ہوئی سنی دا قیدہ اے ہوئی صحابہ و اہل بیت دا قیدہ مل کے کہہ لو اے فلک کے نظاروں زمین کی بہاروں سبھی دے مناؤ حضورا گئے ہیں حضورا گئے ہیں ضرورا گئے ہیں جیو حضورا گئے ہیں ضرورا گئے ہیں حضورا سارے دعا منگو دیا آمینہ کو یا رب العالمین عزت علی زندگی عطا فرما تے جناب ایمان والی موت عطا فرما جدو مرتے ہوئے سامنے مصطفیٰ دا چہرہ جناب ہوئے اے دو اسرائیل روح قبض کر دے ہوئے آنکھوں سبیتیں مناؤ حضورا گئے ہیں حضورا او تو بھی تسی آکھو تے قبر وچ بھی جدو حضور دا چہرہ ویکھو اے ہوئی آکھو حضورا گئے ہیں اے حضورا گئے ہیں حضورا صدائیں درودوں کی آتی رہیں گی ارے صدائیں درودوں کی آتی رہیں گی جنہیں سن کر دل شاد ہوتا رہے گا خدا اہل سنت کو آباد رکھے اے آقا کا میلاد ہوتا رہے گا سبھی دیں مناؤ حضورا گئے ہیں حضورا گئے ہیں ضرورا گئے ہیں نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں کیونکہ سیدیانے حضورا گئے ہیں حضورا گئے ہیں نورا گئے ہیں نورا گئے ہیں اٹھو غم کے مارو چلو بے سہارو اٹھو غم کے مارو چلو بے سہارو حضور آ گئے ہیں ضرور آ گئے ہیں انوکھا نرالا وہ ذیشان آیا سارے رسولوں کا سلطان آیا ارے بادشاہ ہو ارے کجی کلاؤ ارے بازو چاگے تے سینہ چوڑا کر کے آکھو ارے بادشاہ ہو ارے کجی کلاؤ نظریں جھکا حضورا مل کے کہہ لو مل کے رہ لو اللہ سب نو سلامت رکھے مل کے کہہ لو حضورا گئے ہیں حضورا گئے ہیں ضرورا گئے ہیں حضور
نعرہ رسالت، نعرہ حیدری، سرکار کی آمد، سوہنے کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، سید کی آمد، منیر کی آمد، بشیر کی آمد، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ۔ نہیں شاہ صاحب دا ذوق بیکھو، اپنی آواز بیکھو، انہاں دا ساکھ اجے سلامت دے ساٹھے ساکھ باندھے پہن۔ سرکار کی آمد، سوہنے کی آمد، حویلی لکھا تو پڑھ کے آئے نافذ باتا کا کھڑ کے ٹالی بھی ٹال لیے۔ سرکار کی آمد، سوہنے کی آمد، مکی کی آمد۔ اگے میئے اری منو کال پہ آندے ہیں ساڑھا جلوس جنہ ہوندہ نا 12-90 لیول دا وہ بڑیاں تو چنگا ہوندہ ہے انجی گال لے بھئی جرے ساڑھا جلوس ہے شرکت کر دے ہو 10 خاصرہ چنگا ہوندہ ہے کہ نہیں ہوندہ او تو چنگا ہی ہوندہ ہے انہوں کیوں پتا لگنا چنگا ہوندہ ہے اوہ ہون کو چنگا کرو گج کے نعرہ مارو سرکار کی آمد، سرکار کی آمد۔ تسی نہ تے بے ذوقی ہو تے نہ بے سرے ہو، میں بے سرہ ہے ہاں میرے چو ربز ہے تھوڑی جی بے سری علی، لیکن تسا سنے ہیں سید محمد علی شاہ نو تسی ہو ذوق علی ہون تسی منو سن لندے ہو تے اے بھی تہاڈا بھلا ہے کیوں جی منو سن جیڑا بندہ علی شاہ نو سنے ہوئے وہ منو سن لے تے وہ دا بھلا ہے کیوں جی کیونکہ میں تو شعر پڑھتی کو نہیں، میں جڑے شعر پڑھنا انہوں نے سمجھ نہیں ہوندی، میں شعر اقبال سے پڑھنا تو یہ سوچتے نا اندر شاہ رہا کی آگیا ہے۔ میں ایک جگہ تقریر کر کے آیا کچی مسجد تے اتھے ایک نقیب صاحب نے تو انہوں نے آکھیا تسا اقبال دا شعر پڑھیا مینوں لکھ کے دیو میں یاد کرنا ہے، اور لکھے آج جو تقریباً سال ہو گیا راتی مینوں پروگرام تے ملیا میں کہا وہ تسا شعر کھوایا سی یاد ہے وہ جی سمجھ نہیں ہوندی لفظہ دی کی لکھیا آجے جی تو اس واسطے قبلہ منو چلو لیکن تسی ذوق آلے ہو تو انہاں نوں دسو اسی بھی ذوق آلے ہاں سرکار کی آمد۔ اگے تسا سید محمد علی شاہ نو سنے ہیں ہون سید محمد علی شاہ دے برا نو سنو۔ بھئی گل دی سمجھ آئی ہے ذوق لی شعر پڑھیا ہے یہ کوئی ساڑھا جدی پشتی کام نہیں کو نہیں ہے سریلہ ہمیں گل ٹھیک پیا کردہ یہ تو چلو حضور دا صدقہ ملی ہی ملے ہے کئیاں دے پیو دادی یہ کام کرنے نے سورتے ہونا دی وراثت چھوئے نا جی ذرا یہ سانو تھی عطا ہے ایک بار ذوق لی پڑھی دے اللہ پاک سلامت رکھے تو میں ایک حدیث شریف پڑھ کے تھی اجازت ملاد سننا یا حدیث سننی ملاد اچھا جی ملاد اچھا بھئی جڑیاں میں آیتاں پڑھیاں نے حدیث شریف پڑھیاں نے حدیث سمجھ آئی ہاتھ کھڑا کرو تے جے میں ٹور بھی جہاں تے کوئی بندہ ہونا کہ تو انہوں بٹھا کے کول کھانا شانا کھوا کے سمجھا سکتے ہو انشاءاللہ جگڑنا نہیں ہے ساڑھے کو جڑا بندہ ہے اسی تی اخلاق کا دے بندے ہیں جی الحمدللہ لو جی ملاد دے ویچ اسی کدی بھی خلاف سنت کم نہیں کیتا خلاف شریعت کدی بھی کم اچھی بولو خلاف شریعت کدی بھی کم اچھا عید دیاں تو انہوں دلیلاں دے چھڑیاں ان ملاد بھی تو انہوں دلیل دینے ہیں لو جی اے جڑی حدیث ہے اے میں کرنا بند تے میں تو انہوں کوئی اور حدیث شریف سنانا لو جی سنے آجے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ ارشاد فرمان دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم دینے کزن چاچا زاد نے پائی تھی اہل بیت اتار چی شامل نے عید علی تے گل ہوگی کلیر ہون ملاد علی سنو یہ بندے اندر ملاد کتھے لکھے ہے انہوں نے کو فروخ شاہ جی آندے نے ساڑھی قسمت لکھے ہے ملاد کتھے لکھے ہے اچھی بولو کتھے اس تو سونا جواب اور کوئی نہیں ہے کوئی بندہ انہوں کا منو نہیں پتا ساڑھی قسمت لکھے ہے بھئی میرے نال جو گل پہ کرتے ہیں جا کسی عالم دین نال متھا جا کے ٹیک اندھے نال جا کے گل کر بھئی میرے نال کیوں گل پہ کردہ میں صبح اٹھا اٹھنا ڈنگرہ نماز پڑھی تے ڈنگرہ پٹھے پانا بھئی تارہ چو لئیاں کار آگے بال بچے را کر لیا میرے کو لے اس تو بعد اور کوئی کام نہیں ہے تے اے وے کہ جے زیادہ علم دی گل کرنی ہے تے کسی عالم دین نال جا کے گل کر ہون میں حدیث شریف سنانا ثابت کرنا کہ میلاد النبی کتھے لکھے ہے ساڑھا کیدہ
ایدو گل پھدی ادو پھدی رلا ملا کے قیدہ بیان کرنے دا نا قیدہ اہل سنت نہیں. قیدہ اہل سنت جمہور دا موقف ہے اور اللہ دا قرآن ہے یا نبی پاک دے مٹھے مٹھے فرمان دا نا ہے. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چاچا زاد پائی. آپ فرماندے نے میں جناب علی رشتہ دارانوں جمع کیتا ہویا ہے, دوست ابا بیٹھے نے میرا گھر ہے. عبداللہ ابن عباس کی فرماندے پہنے حدیث مصطفیٰ ہے, فرماندے نے میں سارے انہوں جمع کر کے نبی پاک دی ولادت بس عادت دا ذکر خیر پیا کرنا. اسی اج یہ تھے جناب علی کٹھے ہوئے ہیں بانیان, انہاں نے جناب حضور پاک دے میلاد دا انتظام کیتا. کادے لئی حضور دی ولادت دا ذکر ہوئے, حضور پاک دی حسن و جمال دا ذکر ہوئے, میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گیت گائے جان, حضور دیاں نعتاں پڑھیاں جان, حضور پاک دے نغمے پڑے جان. اے ہوئی صحابہ نے کم کیتا, اے ہوئی اہل بیت نے کیتا, اے ہوئی اللہ وحدہ لا شریک نے کم کیتا, اے ہوئی اسی کم پہ کرنے ہیں. ہون میرے نبی پاک دی صحابہ کرام دا عمل ویکھو, حدیث مصطفیٰ سنو. میرے نبی دی مٹھی مٹھی زبان دے وچوں مٹھے مٹھے الفاظ جڑے نکلے نے او سن دے جاؤ. میں جناب علی بیان کردا جانا, اپنے کلیجیاں نو ٹھنڈ باندے جاؤ. عبداللہ ابن عباس فرماندے نے انہو كان ولد النبي صلى الله تعالى عليه وسلم وقائي ولادته صلى الله تعالى عليه وسلم يقوم فيستبشرون يحمدون الله ويصلون على النبي صلى الله تعالى عليه وسلم. فإذا جاء النبي صلى الله تعالى عليه وسلم قال النبي صلى الله تعالى عليه وسلم حلت لكم شفاعتي او كما قال النبي صلى الله تعالى عليه وسلم. عبداللہ ابن عباس فرماندے نے انہو کان یحدث, اسی نبی پاک دا ذکر پہ کر دے ہیں. کی ذکر پہ کر دے ہیں؟ انہو کان یحدث ذات یوم فی بیتہ وقائی ولادتہ. حضور دی ولادت دا ذکر اپنے گھر وچ بہ کے اسی حضور دا ذکر خیر پیا کرنے ہیں. حضور دی آمد دا ذکر ہو رہے, حضور دے میلاد دا ذکر ہو رہے, حضور دے ولادت دا ذکر خیر ہوندا پیا. فرماندے نے جڑی قوم بیٹھی, جڑا مجمع بیٹھا, جڑے حضور دے غلام بیٹھے, قوم فیستبشرون, او سارے دا سارا مجمع جڑا سی میرے نبی دی آمد دا ذکر سن کے خوش ہوندا پیا. جویں اج تو تے میں نالے نبی دا ذکر کر دے پے ہاں, نالے سن دے پے ہاں, نالے ذکر کر کے خوش ہونے پے ہاں. ایویں میرے نبی پاک دی صحابہ, حضور دے کلمہ پڑھن والے, میرے نبی پاک دے میٹھے یار, میرے نبی دے سونے یار بیٹھے ہوئے نے, حضور دے نوکر غلام بیٹھے ہوئے نے. میرے نبی دا جدو ذکر سنیا ہے اہل بیت دے فرد عبداللہ ابن عباس میرے نبی دے سکے چاچا زاد پائی فرماندے نے, وہ سارے دا سارا مجمع حضور دی آمد دا ذکر سن کے خوش ہوندا پیا ہے. تے نالے اسی کی کر دے پے ہیں, یحمدون اللہ, اللہ دی حمد بیان پہ کر دے ہیں. ویصلون علیہ الصلاۃ والسلام, نالے نبی دی ذات درود پہ پڑھ دے ہیں, درود و سلام دے نظرانے پیش پہ کر دے ہیں. جدو ہویا کی اسی انہا عمل کیتا. فَإِذَا جَاءَ النَّبِيُّ, میرے نبی تشریف لے کے آ جاندے نے. حضور نے انج کر کے او سارے مجمع والوے کے اشارہ کر کے فرمایا میرے غلاموں سن لو, آج تسا میرا میلاد بیان کیتا جے, آج میرا ذکر خیر کیتا جے, میری ولادت بیان کیتی جے. اس ولادت دے ذکر دے سبب قال حلت لکم شفاعتی, تو آڈی اتے میری شفاعت جڑی ہے او حلال ہو گئی ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. سرکار کی آمد, سونے کی آمد, مکی کی آمد, مدنی کی آمد, آمد مصطفیٰ.
جدو میرے نبی دا میلاد ہویا ادو کئیاں بیماراں نو شفاواں ہو گئیاں تے کئی فالج زدہ اٹھ کے کھڑے ہو گئے تے شاہ صاحب حویلی لکھا تو پڑھ کے ان حافظ بات تک دسن کہ ٹالی ایک مجمع وچ گیا کھڑے ہو کے میرے نبی دا استقبال کرنا ہے میلاد میرے نبی دا ہاتھ بھی لہرا رہے نے تے کھڑے ہو کے سرکار کی آمد سونے کی آمد مکی کی آمد مدنی کی آمد سید کی آمد منیر کی آمد آمد مصطفیٰ ذوق بھی لو آمد مصطفیٰ آمد مصطفیٰ مرحبا مرحبا ماشاءاللہ تشریف رکھو اللہ تو انہوں سارے انہوں اپنے پیران تے کھڑیاں کرے میرے نبی دے ملاد کھڑے ہوئے ہو اللہ تو انہوں اپنے پیران تے حقیقتاً کھڑیاں کر دے اللہ اکبر آمین سمان مہربانی تشریف رکھو اٹھنا نہیں ہے بیٹھو میرا توجہ نہ ذکر خیر سنو اللہ اکبر کبیرہ قرآن چو بھی ثابت ہو گیا تے حدیث مصطفیٰ تو بھی بولو بھی توجہ ہے بے لیو اللہ پاک سب نو سلامت رکھے خوش رہو آباد رہو تے پھر سانو تے کہنا پے گا نا ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں منایا کرو مل کے کہہ لیجیے ان کی آمد پہ خوشیاں ادھی وجائے اس وجہ تو آندہ پیاں کیونکہ میرے نبی دا فرمان ہے قَالَ حِلَّتْ لَكُمْ شَفَاعَتِي جڑا میری ولادت دا ذکر کر رہا ہے ان دے واسطے میری شفاعت حلال ہو گئی ہے تے پھر مل کے کہہ لو ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں منایا کرو اے مومنوں محفلوں کو سجایا کرو مومنوں محفلوں کو سجایا محفلوں کو سجایا کرو اے مومنوں محفلوں کو سجایا کرو کہ نال نال نبی دا ذکر کرنا ہے تے محفل سجانی محفل سجا کے جدو لوگ کٹھے ہو گئے نبی پاک دے کدی حسن و جمال دا ذکر کرنا ہے کدی درود و سلام دا ذکر کرنا ہے کدی اللہ دی توحید بیان کرنی کدی میرے نبی دی نبوت اور رسالت بیان کرنی ہے تے آخنا کی ان کی آمد پہ خوشیاں منایا کرو کیونکہ ہر مومن جان لے کیونکہ اے دن نبی ہوئے جن دے بارے قرآن اللہ پہ یا ایوہ النبی ارسلناک شاہدا و مبشرا و نذیرا إلى الله بإذنه وسراجا منيرا أيها الناس إني رسول الله إليكم جميعا وما أرسلناك إلا رحمة للعالمين پھر کیوں نہ یا کہ ان کی آمد پہ خوشیاں منایا کرو ان کی آمد پہ خوشیاں منایا کرو مومنوں محفلوں کو آؤ نہ ہون اسی میلاد النبی بیان کر دیئے
حضور دی ولادت دا ذکر کریے سیدہ طیبہ طاہرہ بی بی آمنہ فرماؤندیاں نے جدوں میرا لال میرے شکم پاک وچ آ جاندا ہے میں کوئی بوجھ محسوس نہیں کر دی تکلیف محسوس نہیں کر دی سیدہ بوجھ محسوس نہیں کر دیاں تکلیف محسوس نہیں کر دیاں کی محسوس کر دیاں وہ آ فرماؤندیاں نے میرے وچوں بینی بینی مٹھی مٹھی خوشبو آوندی اے جناب میرے نبی پاک دی پیاری اماں آمنہ آپ دا فرمانے علی شان ہے تے عرب دا رواج ہے شاہ جی قبلہ رضوی صاحب توجہ فرمائیے گا عرب دا رواج ہے کہ جدو خامت دنیا تو ٹر جاندہ جدو شوہر دنیا تو چلا جاندہ اس وقت عورت خوشبو دے نیڑے نہیں جاندی کسی عطر دے نیڑے کوئی خوشبو دے نیڑے نہیں جاندی تاکہ لوگ اے نہ آکن انہوں تے جاندہ خامت تے جاندہ کوئی افسوس ہی نہیں غم ہی کوئی نہیں اسے طرح ہویا جدو خوشبو آندی ہے بینی بینی میٹھی میٹھی آپ فرماؤ دیا نے میرے جو خوشبو آندی میرے کل پاپا عبدالمطلب آپ حاضر ہو جاندے نہیں میرے نبی دے دادا جان نے حاضر ہو جاندے تھے آکے فرمان دے اے آمینہ منو تے ایویں لگ دے جویں تینوں میرے پتر دے جان دا کوئی افسوس نہیں کوئی غم نہیں کوئی منو تے لگ دے جویں تینوں کوئی پریشانی نہیں آندیاں نے نا بابا جان اے کوئی وجہ نہیں میرے تو زیادہ کنوں غم ہو سکدا ہے او میرے سر دے تاج میرے شوہر میرے تو زیادہ کنوں افسوس ہو سکدا ہے لیکن والذی نفسی بیادی ہی اللہ دی قسم ہے جدو دا میرا لال میرے شکم میں پاک وچ آیا جے میرے جوا پی بینی بینی خوشبو آنی اپنی خوشبوان دے اولے آن دے پھر سیدہ فرماؤندیاں نے عجیب و غریب میں مناظر دا منو سامنا کرنا پین لے عجیب و غریب کافیات میں عجیب و غریب حالات دا منو سامنا کرنا پین لے سیدہ کی ویندیاں وہ فرماؤندیاں نے میں اپنیاں سیلیاں دے نال کنویں تو پانی بھرن لئی جانی ہاں تے پانی خود بخود اتے آ جان لے میریاں سیلیاں نو رسی تے ڈول دا انتظام کرنا پیندا ہے پانی کڈن لئی لیکن جدو میں نزدیک جانی ہاں کنویں دے انج لگدا ہے جویں کنواں مینوں جاندا ہے تے رب دی عطا انج ہوندی ہے وہ پانی خود بخود اتے آ جاندا ہے تے آ کے میرے پیرانوں لگدا ہے میں کہ سیدہ میرا تے ایمان آندا ہے وہ پانی بھی جاندا پانی بھی پہچاندا سی اے کوئی عام ماں نہیں اے او ماں میں جڑیاں نبیاں دے سردار دی ماں بنن والی ہے اصل وچ او پانی اتے آ کے تیرے قدماں دا بوسا لیندا اور اے محبت ہی اے عشق مصطفیٰ اے میلاد ہی اے سب کچھ سیدہ فرماندیاں پھر میں جانی واپس کارل آسمان جڑے نے بادل میرے اتے آ کے سایہ کر چڑھ دے تو فرماندیاں نے کی میں وینیاں شجر و حجر جنی درخت بھی پہاڑاں چوں آواز آن دیئے اور میں نے جھک جھک سلامیاں پیش کر دینے چھوٹے چھوٹے پرندے او بھی یا کہ میں نے جھک جھک سلامیاں پیش کر دینے تیاں دینے اے سیدہ تینوں مبارک ہوئے تیری گودی وچ نبیاں دا سردار والا تینوں سلامی ہوئے مبارک ہوئے فرماؤندیاں نے پھر اخیر لا ویلا آیا جدو 9 ماہ پورے ہو گئے آخری ویلا آ گیا لال دے دنیا تے آون لا ویلا آ گیا تے آپ فرماؤندیاں نے میں کی وینیاں میرے کل 4 لمے لمے قد والیاں عورتاں آ جاندیاں نے تے مینوں میں جدو عورتاں ول وینیاں لمے لمے قد میں ویکھ کے گھبرا جانیاں میں پوچھنیاں نہیں ہون والیو تسی کون ہو مینوں کوئی جواب نہیں مل رہا پھر میں پوچھنیاں جواب نہیں مل رہا تیجی بار پوچھنیاں مینوں جواب نہیں مل رہا پھر تھوڑی دیر بعد اگی کورت ود کے مینوں آکھن لگ دیئے سیدہ پریشان نہ ہو
میں آدم دی بیوی حوا واں، اے آسیہ نے، اے سارا نے، اے جناب مریم نے، اسی چارے جنت وچوں تیرے لال محمد دیاں دائیاں بن کے چارے جنت وچوں تیرے لال دیاں دائیاں بن کے آئیاں ماں، تیرے لال دیاں دائیاں بن کے آئیاں ماں۔ پھر مینوں شربت دا پیالہ پیش کیتا گیا، وہ گھبراہٹ بھی دور ہو جاندی ہے۔ پھر کی ہوندا ہے؟ فرماؤندیاں نے میں ویکھ لیاں، پڑھو سیرت حلبیہ، پڑھو معارج النبوہ، پڑھو مدارج النبوہ، پڑھو شواہد النبوہ، سیرت دیاں کتاباں دے اندر لکھی ہے جناب سیدہ فرماؤندیاں نے میں نے جناب لال دنیا دیاں لے، میں مشرق وینیاں مغرب وینیاں، لال دیاں ونال مشرق بھی روشن مغرب بھی روشن، میں کہ نبی دنیا دی آوے تے سیدہ آمنہ میرے نبی دی ماں مشرق بھی ویکھ لیندی، مغرب دا آخری حصہ بھی ویکھ لیندی، او بھی روشن تے فرماندیاں نے شام دے محلات بھی روشن، کتھے مکہ وے کتھے شام دے محلات نے میرے نبی دی آمد تے انہا نور ہی نور ہو گیا۔ جناب سیدہ فرماندیاں نے میں رب دی عطا نال، میں رب دے فضل نال، میں مشرق بھی ویکھ لینیاں مغرب بھی ویکھ لینیاں، پھر میں جدو اپنے لال دے چہرے ولوینیاں، اڈا سونا لال، اڈا سونا لال، اڈا سونا سونا اڈا سونا لال، نی تو اجے میرا محبوب نہیں ڈٹا جنوں ویکھ کے جن شرماوے، بجلی ڈر دی عشق نہ مارے، متاں بے ادبی ہو جاوے، جے جاوے سونا سیر چمن دی تے سارا گلشن سینس نواوے، جے او کھولے ول زلفاں دے اتے راہی راہ بل جاوے، وے آدم ایڈا سونا ماہی منوں کدرے نظر نہ آوے۔ سیدہ آندیاں نے میں اپنے لال تے چہرے ولوینیاں، منوں غیب چو آواز آندی ہے، کوئی ندا دیون والا کوئی پکارن والا، منوں پکار کے آن لے، سیدہ اسی تینوں منع نہیں کر دے کیونکہ تیرا لال ہے، بے شک اپنے لال نو راج راج کے ویخ منع نہیں کر دے، لیکن جس کمرے چ تیرا لال ہے اس کمرے نو تنہ دنہ لی بند کر دے، کیونکہ ستاں یا سمانہ دے فرشتے تیرے لال دا دیدار کرن واسطے ہوندے پہ۔ اے بھی روایت مل دی ہے جی، اڈا سونا حضور دا چہرہ، سبحان اللہ۔ اچھا سیدہ بی بی آمنہ سلام اللہ علیہ، لوکی تو حضور دے والدین دے ایمان دے بارے شک کر دینے، این جی ہے کہ نہیں ہے؟ اور سنیا جے کہ نہیں جے کدی سنیا؟ کئی آندے نے ایسے لگے پھر دینے لبادہ مسلمانہ لے آندے نے حضور دے والدین کلمہ ہی نہیں پڑھیا، ایمان علی معاذ اللہ نہیں ہے گے۔ میں کہ منو اے دس آمنہ میرے نبی پاک دی پیاری ماں دا نا ہے؟ کیا لگے شاہ جی ہاں؟ میں کہ آمنہ دا مانا کی؟ آمنہ دا مانا کی؟ آمنہ دا مطلب ایمان والی، وہ جدہ نا ہی ہے جدہ ہوئے ایمان والی تو دے ایمان چی شک پیا کر دیں۔ میرے نبی رحمت آقا نعمت نے فرمایا او دنیا والیو یاد رکھنا، الجنت تحت اقدام الامہات، ماں دے پیران دے تھلے جنت ہے۔ میں کہ تیری میری جنت میرے ماں دے پیران تھلے تے محمد دی جنت کے استعمال، محمد عربی دی جنت حالانکہ انہاں دے وسیلے نال سب نو ملی، حضور پاک صلی اللہ علیہ وسلم خود فرما رہے ہیں ماں دے پیران تھلے جنت ہے۔ سیدہ آمنہ دا کنہ کو مقام ہو سی، اللہ اکبر کبیرہ۔ چلو والدین مصطفیٰ دا موضوع نہیں ہے۔ آپ فرماؤندیاں نے کہ میں جنابیں انج ویندی پئیاں، غیب چو آواز آندی ہے، ندا دیون والا پکارن والا کوئی پکار دا پہ آندہ پہ آمنہ کہ تنہ دن علی کمرہ بند کر دے، اڈا سونا چہرہ اڈا سونا چہرہ۔ تے پھر میں کیا یا انہاں گولڑے دے بادشاہ دو میں گیلانی سید اسی بیٹھے ہیں، تے کیوں نہ میں گیلانی سید ہی زبانی ترجمہ کراں، لکھن والا گیلانی سید ہوئے تے پڑھن والا بھی گیلانی سید ہوئے،
گولڑے دا بادشاہ فرماندے پیر میرے علی شاہ سرکار بولے فرماندے نے مکھ چند بدر شاہ شانی جی مکھ چند تقریر میں ہون لگا جی ختم کرن تے آ شیر اس دے اندر ذوق میں دو تے کوئی پتہ نہیں مقبولیت دی کیڑی گھڑی ہوگی تے میری تہاڈی بخشش دا سبب بن جے وسیلہ بن جے مل کے پڑھو پتہ چلے ٹالی دے وچ حضور دے سچے پکے غلام بیٹھے نے مل کے بولو انہاں نوں تے ساڑ پینا ہی پینا کم از کم ہور پاؤ جے انہاں نوں پیندا پے سنا دے دے ٹھیک ہے میری گل مل کے کہہ لو مکھ چند بدر شاہ نی جی مکھ چند بدر شاہ شاشانی جی مکھ چند بدر شاہ شانی یہ جی مت چمکی دی لاٹ نورانی جی مکھ چند بدر شاہ شانی یہ جی مت چمکی دی لاٹ والضحا واللیل اذا سجا اوہ متھے چمکتی لاٹ نورانی جی کالی زلف تے آنکھ مس حامیم واللیل اذا سجا کالی زلف تے آنکھ مستانی مازاگ کالی زلف تے آنکھ مستانی مخمور اکھیں مد بریاں جی مخمور اکھیں مد بریاں اس صورت نو میں توجہ شیر وال کرو میرے علی شاہ جی کی فرما رہے ہیں اس نہیں آکھیا اس آکھیا اندہ مطلب ہے اس کیونکہ اندہ بعید تے اس نزدیک قریب آلا تے پیر میرے علی شاہ سرکار نے دسیا میرے سامنے مصطفیٰ دا چہرہ ہے تے آپ کی فرمان نے اس صورت نو میں جانا کا جی اس صورت نو میں جانا کا جی اس صورت نو میں جانا کا جی جانا کا کے جانے جانا کا جی سچ آقا کے رب دی میں جانا کا جی سچ آقا کے میں رب دی شانا کا سبحان اللہ ما اجمل کا جی سبحان اللہ ما مالا کا جی ما احسانا کا ما اکمالا کا جی کتے میرے علی کتے میرے علی کتے تیری سنا جی کتے میرے علی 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 میرے علی میرے علی علی کتے میرے علی
کتے میرے علی کتے تیری ثنا جی کتے میرے علی ایک دفعہ جندے بازو وچ بیماری ہے بے شک بازو نو تھلے رکھ لے جندے بازو چ میرے نبی دے لنگر دی طاقت ہے حضور دے عشق دی طاقت ہے بار والے ہو تسی بھی ذرا مل کے تے بازو کھڑا کر کے آکو کتے میرے علی کتے ناجی کتے میرے علی کتے میرے علی کتے تیری ثنا جی کتے میرے علی کتے تیری ثنا جی کتے تیری ثنا جی کتے میرے علی کتے تیری ثنا مشتاق کی اکھیں کتے جا اڑیاں جی مشتاق کی اکھیں کتے فضا وچ آواز گونجانی چاہیے مل کے کہہ لو سبحان اللہ ماں اجمل کا جی ماں احسن کا تساں پڑھنا ہے آگو اس کا جی اس اس صورت نو میں جانا کھا جی اس صورت نو میں جان اے ذوق لی ہے نا میں جانا کھا اے حضرت سیدہ یامنہ دی ہونی جدو حضور پاک دا سامنے مکھڑا حضور پاک دی جناب علی سونا نورانی چہرہ اور جس چہرے دی وجہ تو جس تے حسن دی وجہ نال دنیا دے سارے لوکاں نو کائنات والے نو حسن لبا تے پھر آکھنا اس سبحان اللہ لو جی اللہ پاک دی بارگاہ چ دعائے اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے اور ساڈی سارے دل و عمل چ اضافہ فرمائے سب نو عزت والی زندگی تے ایمان والی موت عطا فرمائے میں راتی ویلی لکھا تے میرا بابا سی مرید سن آکھن لگا اے بچے سامنے بیٹھے انہاں دی موجودگی چ اس آکھیا شاہ جی علیہ میں بیان نہیں سی کیتا کچھ گلاں ہوئیاں گھر چ بیٹھے گل کر رہے تے بابا جی بولن لگے آندے نے شاہ جی پیر صاحب تہاڈی وجہ تو جڑا نا اج گلاں بتھیریاں لب گئیاں اللہ تانوں زندگی دے میں کہ بابا جی کلی زندگی دا میں کی کرنا کلی زندگی دا میں کی کرنا یہ دعا نہیں ٹھیک ہے دعا منگیا کرو یا اللہ عزت والی زندگی دے منوں بھی دے تے اگلے نوں بھی عزت والی زندگی دے کلی زندگی دا کی کرنا جی ہاں جی عزت والی زندگی دے تے ایمان والی موت دے تو ای دعائے اللہ خاتمہ بالایمان نصیب فرمائے حضور دے میلاد دا صدقہ کوئی بے اولاد تے اللہ انہوں نیک اولاد دے سچے عاشق رسول بیٹے عطا فرمائے آمین ثم آمین وآخر ودعوانا ان الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمۃ اللہ